اوئے او گو۔ چلیاں نی میں تاں کنک دا بھا لین چلیاں۔ کنک دا بھا سانوں لبھیا نہ، اتوں منجی لاون چلیاں۔ چلیاں نی میں تاں کنک دا بھا لین چلیاں۔ میں صدقے میں واری، تہاڈا ویر شفقت باری۔ السلام علیکم۔ وڈے آہندے بھئی پتر کماؤ ہووے تے وڈکے بھکھ نال نہیں مردے۔ وڈکیاں دی تاں گل نہ کرو۔ کماؤ پتر جیہڑا ہے، اوندا ہی پنا چونک گیا۔ آہ تسی ویہندے پئے نے کنک، ایہہ دیساں دے دیس گڈے ہوئے نے۔ بھئی ریٹ چنگا لگ جاسی تے اگلیاں پچھلیاں پیڑاں روڑاں چگیاں جاسن۔ گل ایہہ نہیں بھئی کنک جیہڑی ہے، اوہ من 2150 روپے دا ہے۔ ڈی اے پی ہے، اوہ کھاد کوئی 6000 نوں ہو جاوے، یوریا ہے 1500، 2000 نوں ہو جاوے، تیل کوئی 150 نوں ہو جاوے، زہراں سپریواں سستیاں ہو جاون، تے مڑ بھاویں کنک دا من اوہ 1150 دا ہو جاوے۔ اتوں ہور غریب غربا آس لائی بیٹھا سال دی بھئی بالاں دے کھاون واسطے دانے بناساں، واڈھی کرساں۔ تے زمیندار کی کردا پیا؟ اوہنے تاں پالے لے تے کھادی ہوئی ہے۔ اوہ وڈے منہ والیاں مشیناں پا تے اوہ وڈھا وڈھا کے تے اوہ جنہاں دے لین والے نے، اوہ لین والے انہاں دے سرے نے، اوہ اودے سٹی جاندے نے۔ لے دس بھئی غریب وچارا کی کرے تے کسان زمیندار کی کرے؟ بھئی خرچے توں چھڈ دے، ایہہ جیہڑے کنک تے دن رات زمیندار نے پھیرے مارے ہن نا، ایہہ تاں اوہدے پھیرے وی نہیں آئے ہٹے۔ بھئی جیویں اوہ گھوڑے تانگے والی گل ہے، بھئی گھوڑے دا خرچہ کڈھ گھت کے تے آدھا خرچہ کڈھ کے تے بس جھوٹے ہی بچے نے، تے زمیندار نوں تاں توڑی وی نہیں بچی۔ بھئی جیہڑا کوئی ہوندا ہے، اوہ کوئی انج دی تبلیغ کردا ہے، بھئی فتویٰ لا چھڈدا ہے۔ تے چیں گیا نا پنا، اوہ پنے توں گل چیتے آئی بھئی کوئی مولوی صاحب جاندے پئے سی مسیتے، مگروں دی اک بندہ بھج تے آیا، اوہ آہندا، مولوی صاحب، اعلان کریا جے، میرا کسے پنا چا لیا۔ آہ جتیاں بناون والا پنا ہوندا ہے۔ مگروں اک ہور بندہ بھج تے آ گیا، اس آکھیا، مولوی صاحب، اعلان کریا ہے، میرے راتی ککھ چوں گئے نے۔ اوہ آہ دانے بھنن والی کڑاہی تے ککھ پئے ہوندے نے۔ تریا سنیہا آ گیا پنڈ دے نمبردار دا، بھئی مولوی صاحب، اعلان کرو بھئی پنڈ دے پواہے نال میری ہے کنک، تے چلو اگے تاں کھاندے سی کھوتے، ہن کھوتیاں وی دراڑ لائی جاندیاں نے تے پھڑکے لاندیاں پئیاں نے۔ مولوی صاحب مسیتے جا وڑے تے اگاں تبلیغی جماعت والے آئے بیٹھے۔ انہاں آکھیا، مولوی صاحب، اعلان کرو چا بھئی تبلیغی جماعت والے آ گئے۔ مولوی صاحب نے بانگ وی دینی ہے، ٹائم تھوڑا۔ مولوی آکھیا، وچارے اعلان جیہڑے ہن نا، اوہ رلا تے اکٹھے کرنا چا۔ انہیں آکھیا، حضرات، اک ضروری اعلان سن لو بھئی سلامے دا جیہڑا ہے نا پنا چوں گیا ہے تے دینے دے ککھ چوں گئے نے۔ پنڈ دا نمبردار اعلان کراندا پیا بھئی آپو آدیاں کھوتیاں بنھ لو، اکھے پنڈ وچ تبلیغی جماعت والے آئے ویندے نے۔ لے دس، اوہ غریب کسان مزدور وچارا، اوہ انہاں تے ایہو جہی تبلیغ ہوئی ہے بھئی اوہ پنا ہی چوں گیا۔ ہن تھاں تھاں تے نا کسان زمیندار اوہ وچارا کی کردا ہے؟ حال بوبو ہی کردا ہے۔ تے کردا کیویں ہے؟ اوہ سن، میں تینوں سنانا۔ او گو، اوئے او گو، اسی لٹے گئے۔